بچیا عید دے چن کولو کسے تینو عید کرئی ہے چن آکھیا میری زندگی وچ ایک ایہو جئی رات تائی ہے تے اس ملک عرب دے دھرتی تے ایک سونے انگل بھوئی ہے اس انگل دے راز اشارے تے میں ترٹ کے عید منئی نعرہ تکبیر عظمت محمد مصطفیٰ حسن محمد مصطفیٰ معجزات محمد مصطفیٰ لکھاں نعرہ تکبیر سفر میں ڈٹھے رت میں ویسا سی پیگ دے رات جڑی توڑی روڈ تے اندر کر دے لیکے میں کہ وال نائے دے بولو تو سیار لکھاں چن چڑھن بھامے عید والے سونے مدنی دے ہن آثار وکھرے رونق تاریاں نو ہے بخشے عید دنداں دے چمکار وکھرے کوئی منے یا نہ منے عیدی دید دے ہن طلبگار وکھرے الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى أحمد المجتبى وعلى آله وأصحابه بدر الدجى أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم
لب گل دن او لفظ حدیث قرآن پڑھ دے جدہ پاک نبی دے لب گل دن او لفظ حدیث قرآن پڑھ دے قربان حضور دی عظمت تو جبریل جدا دربان بڑھ دے ویسے فرشی ہو کے عرش اتے سونے رب دا سی مہمان بڑھ دے سادہ ویتا گر ہر عمل نبی دا جزو ایمان بڑھ دے قربان بنیا میٹھے مدنی تو جڑا بن منگیا گھر آیا جیدہ چگراگا ود چولی تو جہیں چنکوں گا شرمایا وَإِویں ہورا دیکھتے آدیاں گن اللہ قدرت نال بڑھایا ایہو جیاں جان قیامت تئی ناج مسینہ گے جایا محبوب دی آمد تو پہلے ہے ظلم دی کالی راتیں جڑا چن چڑیا اما آمنہ دا کوئی روشن کل کائنات دیا گھر میں آباد اما آمنہ دا ای پاک نبی دی ذات محبوب دے جمڑے تے ارشد ہوئے بسی رحمت دی برسات مزمل مدثر تے پھلاں دا صحرا مزمل مدثر تے پھلاں دا صحرا مزمل مدثر تے پھلاں دا صحرا چن کو نوت کے میرے محمد دا چہرہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بڑھا کے خدا قلم توڑ دیتا جس چمن میں عربی میرے نے جا کے زلفاں کھولیا باد صبا لے چلی خوشبو کی بھر بھر چولیاں باغ جنت میں حضور مسکراتے جائیں گے پھول رحمت کے گریں گے ہم اٹھاتے جائیں گے صحیح پوچھیا یاراں کولوں کہ دنیا تے کیڑی چیز مزید ہوئے صدیق نے عرض کیتا یا رسول اللہ تہاڈا رخ ہوئے ساڈی دید ہوئے باقی کوئی خوشیاں محض نہ ہوئے تہاڈی دید ہوئے ساڈی عید ہوئے فخرا صحیح صدیق تو پوچھ دیں باقی نہ کوئی گفت شنید ہوئے تے میں پوچھیا عید دے چن کولوں کسے تینوں عید کرئی ہے چن آکھیا میری زندگی وچ ایک ایہو جہی رات تائی ہے تے اس ملک عرب دے دھرتی تے ایک سونے انگل بھوئی ہے اس انگل دے راز اشارے تے میں ترٹ کے عید منئی نعرہ تکبیر عظمت محمد مصطفیٰ
धज के यूसुफ आ बैठे ओ अपने जुल्फ मुअंबर को आमोज दे विच लहरा बैठे वो समझिए जो मिस्र दी धरती ताए सूरत अपना बैठे ते जड़ा झलक दिखाई मेरे सही शागिर पीछे मुंह च उंगलियां पा बैठे इतना होवे ज़ौक़ ते वल पड़दा यार मेराज दी रात को अक़सा विच सज धज के यूसुफ आ बैठे ओ अपनी जुल्फ मुअंबर को आमोज दे विच लहरा बैठे वो समझिए जो मिस्र दी धरती ताए सूरत अपना बैठे ते जड़ा झलक दिखाई मेरे सही शागिर पीछे मुंह च उंगलियां पा बैठे असा हैं गुबदार सदाकत दे सिद्दीक दा बड़ा एहसान जिदा लक़ब फारूक आज़म है हर महफिल विच ओदी शान ओ जैतीन ते सब कुछ बार दिता उस मर्द दा नाम उस्मान जेड़ा नाम अली तो सड़दा गए साडी नज़र च ओ बेईमान मेरे दिल दी है तस्कीन अली ते सुन नाम अली दिल ठरदा मेरे दिल दी है तस्कीन अली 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 मत्था दसदा जो कौन ठरदा बोलो तो सही मेरे दिल दी है तस्कीन अली ते सुन नाम अली दिल ठरदा उंदी ताब ते ताकत पुछ मरहब तो किवें हस पटिया तर खैबर दा इस्लाम दा शेर दिलेर अली नहीं हरगिज़ तकिया करदा उन्हें सो जानो दरबार बाजार फिरा
فلان نبی دے شکلان دے دے، عمر تو فلان نبی دے شکلان، عثمان تو فلان نبی دے شکلان، علی تو فلان نبی دے شکلان دے دے، اور نبیوں کو دیکھتے جو ہیں تے صحابی پوچھتے سونیا تو ساکی دے شکلان تے جتھائی شاعر آتا ہے نا تے میں انشاءاللہ کوشش کرے سر زیادہ ٹائم نہ گنا 3:30 بجے دعا انشاءاللہ تے صحابی پوچھتا ہے سونیا تسا کیندے شکلہ لے دو تو میرے سونے نبی فرمائے میں اون ابے دادے دے شکلہ لیندہ جندہ نا خلیل اللہ ہے تے جڑا رب کنو دعائیں مگدہ گے جو اللہ او چیز مگدہ پیان جڑی میں کو گھن دیں چاس آوے تے کو دیں گے سجنا دے کیتے پرایاں دے کیتے اکو کل کائنات
ظلم دے بازار گرم ہن ظلم اتنا ہا بے دردی اتنا ہے اے سینے دے وچ دل نہ ہن اکو پتھر ہن جدا میرا نبی دنیا تے نہ آیا ہا لوگو میرے راجن پور دے سجڑو میرے مسلمان بھیراؤ جدا حضور پر نور ان دنیا تے تشریف نہ گھن آئے ہن لوگ اپنے دھیاں کو زندہ دفن کر دیتے ہن میں اکثر خواجہ مولانا عبید اللہ صاحب مولانا سلیم صاحب میں آکھداراں دا دشمن دی دھی ہوئے نا دشمن دی میں چھوٹی 6 سال دی ہوئے تے میں ہاتھ چکتے تے آکھے چاچا مہربانی کر معاف کر دے تے میں اکھیں جو ہنچو چکتے تے میں زبان نال معافی